ویلا سرگی دا سی تے مرشد آ رہا رب دی مرضی دا سی دن سوار دا سی ویلا سرگی دا سی تے مرشد آ رہا رب دی مرضی دا سی۔ ربی دا مانا بہار ہوندا وے، اول دا مانا پہلی بہار ہے۔ جدو سونا دنیا تے آیا ہے، کون کہتا کہ اسی 40 سال بعد مننے، کون کہندا جی نبی نو آندے نے 40 سال بعد نہ چنی دی نہ چگے دی۔ چنی سمجھ دے اینو چنی کہندے، اینو چگا کہندے۔ اوڑا نکے ہوندے سکولے چیز ونڈی دی ہونی تیرے چولی چ پوا لینی تے ماں نے ویکھ کیتے اما چول بڑے میٹھے سی پوائی دے ہی نا، جڑے چولی چول پواندے رہے ہاتھ کھڑے کرو مینوں پتہ لگے۔ شرماؤ نا، سارے ہی اسے لین چ لنگے، صحیح گل، سارے لنگے، سارے نہ چنی دی نہ چگے دی۔ سنو ساڈے بارے، نہ چنی دی نہ چگے دی، نہ گورے دی نہ بگے دی۔ اساں جنوں مرشد منیا گل کردا ہی آدم تو بھی اگے دی، نہ چنی دی نہ چگے دی، نہ گورے دی نہ بگے دی۔ اساں جنوں مرشد منیا گل کردا ہی آدم تو بھی اگے۔ آپ کوندیاں مزلا پہلیاں سر جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی ادوں اجے گوئی ہوئی سی۔ آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی۔ سمسام اس مٹی نو پاگ لگے، حمزہ اس مٹی نو پاگ لگے، عزیزی صاحب اس مٹی نو پاگ لگے، چودھری اسد اس مٹی نو پاگ لگے، 17 ایس پی والے ہو اس مٹی نو پاگ لگے، 62 والے ہو اس مٹی نو پاگ لگے، اوے اڈا رنگ شاہ والے ہو اس مٹی نو پاگ لگے، ناصر مدنی اس مٹی نو پاگ لگے، جڑی مدتاں دی اگے ہی موئی ہوئی سی۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، بہار اندر بہار اندر بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ جناب آمینہ کا چاند اب چمکا زمانے میں، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی۔ اقرا مل کے کہنا محمد مصطفیٰ آئے بہار۔ چلو میں پابندی نہیں لاؤں، جدا نبی او بولے باقی چپ رہن، یار ساؤنڈ دی